ایان، ریڑھی اوتھے لا، چل اوتھے، اوتھے چل بنھ نا آپ جموں والی تھاں تے۔ بھائی مشین لے کے آ گیا اے۔ اسی جیہڑا ہے نا بس تھوڑی دیر نوں چالو کر لینی، ایہناں دی مہربانی۔ ایہہ بریاں جیہڑیاں نا اوتھے رکھدے پیا آں اکٹھیاں کر کے۔ ابو جیہڑا نا بری سر تے لے کے پہنچ آیا اے۔ جی، السلام علیکم۔ تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے چینل نوں سبسکرائب کر لو۔ اج میں گندم آپ دی وڈھ کے تے بریاں بنھ کے مکمل کر لئی اے تے کھوتی ریڑھی تے سامان جیہڑا اے نا کنک لجاون دا گھر فیضان تے ایان لے کے آ گئے نیں۔ ہاں جی۔ تے میں آ پہنچیا ہاں کنک دے وچ۔ ایہہ تسی ویکھو، تھوڑا جیہا اگے ہوئے کیمرہ مین۔ ایہہ بریاں جیہڑیاں ایہناں لائناں دے وچ اسی کل شام تائیں بنھ کے مکمل کر کے گئے آں۔ تے تھریشر والا آ رہیا اے۔ تے بس تھوڑی دیر نوں تھریشر جیہڑی نا چالو کر لینی تے اللہ ذات پاک برکت پاوے۔ ایہہ سال دی روزی ہوندی کنک، تے اللہ ذات پاک جنہاں دے نصیباں چ کرے، ایہہ ہر بندے کھانی ہوندی، امیر، غریب، فقیر، پراہنے، پرندے، مختلف تھاواں توں، مختلف جگہ توں، جتھے کسے دے کوئی نصیب ہووے، اوہنے اوہ لقمہ کھانا ہوندا اے۔ تے تھریشر آ رہی اے تے اسی اوہ چالو کرنے آں جی۔ ایہہ تھریشر ہوا دا رخ ویکھ کے لاہنی ہوندی اے بھئی بھوں کدے نوں جانا اے تے پڑ کتھے لاہنا۔ تاں کر کے فیضان نوں آکھیا بھئی ایتھے آ، ایہہ کاغذ ہیٹھ پا لیا اے، موٹا کاغذ آ، سٹیاں دانے جیہڑے نیں ساڈے ضائع نہ ہوون۔ تے ایہدے اُتے اسی تھوڑے جیہے گڈے جیہڑے نا نکر تے پئے، ایہہ کوئی 8-10 گڈے ایدوں ہی چا کے تے اسی ایتھے پڑ لانے آں۔ کیوں جو اس طرح اوسی بھئی آئی دی ہوا چلنی یا اس چنڈ دی یا اس لاندی دی جیہڑا اے نا۔ اوہ مڑ ایدے مرضی ہوئی ہوا مڑ۔ ہوا، ہاں، اگوں مڑ گڈے جیہڑے نا چویں اس جگہ کھلی بنی ہوئی سی، اوہ بنا رہیا آں۔ تے تھریشر والا بھائی آ رہیا اے، بس تھوڑی دیر نوں پہنچن والا۔ تھریشر لا کے مک اوتھے چوینے نیں۔ واہ لا، واہ لا، بنا واہ لا، اور سارا بنا واہ لا۔ ایہہ بریاں جیہڑیاں نا اوتھے رکھدے پیا آں اکٹھیاں کر کے۔ میری جگہ خالی ہو جاوے۔ بس تھوڑے جیہے چانے نیں، پنج ست گڈے ہور رہ گئے۔ ایہہ نکر جیہڑی نا، ایہہ چنڈ ویہلی کرنی۔ اس چنڈ چ جتھے وی لگی مشین والے نوں پچھ کے اوہدے مشورے نال۔ اور فہد، فیضان۔ ایان، ریڑھی اوتھے لا، چل اوتھے، اوتھے چل بنھ نا آپ جموں والی تھاں تے۔ بھائی مشین لے کے آ گیا اے۔ اسی جیہڑا ہے نا بس تھوڑی دیر نوں چالو کر لینی۔ ایہناں دی مہربانی، ساڈے پہلے فون تے ایہناں ناں نہیں کیتی تے پہنچیا اے پنڈ دے وچ۔ ہور ملک صاحب ٹھیک اے؟ ایہہ تھریشر دے اگلے پیر جیہڑے ہن نا تھوڑے جیہے اچے ہن۔ ناصر بھائی اوتھے مٹی لا رہیا تے تھریشر جیہڑی نا بالکل ایہہ گڈے جتھے بریاں رکھیاں نیں اوہناں دے نال بالکل لوائی اے۔ جگہ ہن کافی ساری اے۔ فیضان، ٹھیک اے نا؟ ہاں جی، اچھا، ٹھیک۔ ہاں، بھوں دی دھاڑ بڑی ہن کھلی جگہ۔ ہاں جی۔ اوتھے نیڑے لگدی نا، سارا بھوں ساری اوہ مکئی تے جاوے آ۔ تے ایں دی ہوا ہو گئی تاں وی اس پاسے نا بنے دے اندر اندر آسی۔ تے بس ہن اسی چالو کروں آں مشین تے کنک گاہ کے تے اللہ دے حکم نال خیری سلامتی چلی رہی تاں تھوڑی دیر تائیں اسی گاہ کے ویہلے ہو جاساں ایتھوں۔ ایتھوں تھلے ٹورا مار۔ آہو، چل شافٹ پوا۔ اے جی ابو ہن شافٹ پوا رہیا اے۔ اوہ چاچو نے آکھیا بھئی شافٹ پوا۔ دسیں۔ اردو؟ اچھا، اچھا۔ تھوڑا تھوڑا پاؤ۔ ہاں، ٹھیک اے۔ ہن بس، بس، بس۔ سدھا ہو گیا۔ لو جی، شافٹ فٹ ہو گئی، مشین دی لائن سدھی ہو گئی تے بندہ اک آ رہیا اوہ گالے والا۔ اوہنوں فون کر یار۔ سواریاں ڈھو رہیا تے ہاں جی، ابو نا سر تے جیہڑا نا بھریاں لایا ہوئے ہن۔ ایان بھائی نے ابو نوں کہیا بھئی دانے پا، اودوں دانے کڈھدا ہے تے پاندا ہے۔ اک بوری دا میں ابو بنھ لیا، دوسری دا بنھن والا، تیسری دا ہن بھر رہے ہاں۔ ابو جیہڑا نا بھری سر تے لے کے پہنچ آیا ہے۔ ابو نا جوکنگ کر رہیا ہے۔ تے شان تے ساجد میرے ہن ونگارے آئے نیں، انہاں نوں پتہ ہون لگا، اصل میں انہاں نوں آکھیا کوئی نہیں۔ تے انہاں ہن آئے گڈے جیہڑے نا، بھریاں صرف تھوڑیاں جی رہ گئیاں، تھوڑے تھوڑے، ہولے ہولے گڈے پدھے آن۔ تے ایہہ لیا کے تے ایتھے دے رہے نیں میرے پتریر نوں۔ تے ایہہ گالا لا رہیا ہے۔ تے مشین تے گالا لا رہیا ہے۔ مشین اسی کنک گاہ رہے ہاں۔ توڑی اتنی کو نکل گئی ہے تے 4 کنالی دی بڑی ہے، کافی اگے جا رہی ہے مکئی تے۔ تے تھوڑی جی بس بھریاں رہ گئیاں نیں، اسی تھوڑی دیر فارغ ہو جانا۔ گواہی جیہڑی نا مکمل ہو گئی ہے۔ ابو ہوریں ہن گڑا چھنڈ رہے ہیں۔ گواہی جیہڑی نا مکمل ہو گئی ہے۔ ابو جیہڑا باقی دا گالا لگا رہیا، جیہڑا بچ گیا، ایان بھائی دانے پکا رہیا۔ لو جی، کنک اساں گاہ لئی، اللہ دی ذات پاک دا لکھ لکھ شکر ہے۔ خیری سلامتی تھریشر وی چلی رہی ہے تے میرے پتریر تے بھائیاں نے بڑی ہیلپ کیتی ہے۔ بھائی ساجد تے میرا ناں کی؟ ذیشان، ذیشان روکھڑی، اوہ جیہڑا نا سرائیکی دا، اوہ نہیں، ایہہ ساڈا پنجابی ذیشان ہے۔ تے دانے کافی سارے، کتنی بوریاں؟ 14 بوریاں جیہڑیاں نا سوے سوے من دیاں دانیاں دی نکلیاں ہن۔ ماشاءاللہ بڑی کنک صاف تے اللہ دا لکھ لکھ شکر ادا کرنا چاہیدا۔ توڑی وی کافی ساری نکلی پئی تے فوراً ارجنٹ لون والے وی آ گئے۔ ایہہ نہیں بھئی کارا کورا نہ آ۔ دیکھ لا، ایہہ سلسلہ چلدا رہندا ہے دنیا تے، جیہڑا نا فقیر، بادشاہ، گداگر سارے ایہہ سال بھر آندے رہندے نیں، جتھے سخی دروازے ہوئے نا۔ تے دینے آ ملنگا تے۔ اللہ مار سب کی لاج قائم۔ ہن ویڈیو جانی ہے، میں ویڈیو بھیج دیو۔ اے ادھا سیر دانے ہی نہیں۔ آ ملنگ نوں میں دے رہیا تے دعائیں کردیاں جانا۔ بھلا۔ ہاں، لازمی ہونا، اللہ سوکھ دے۔ شاباش، شاباش، دان کھٹیاں۔ دان کھٹیاں۔ ایندا دادا ہی نہیں آندا۔ ہاں، سلطان دی، یوسف دی، فلک شیر دی، سجوارے دی، سارے دی خیر خیر۔ خیراں چ جمے ہون نا، خیر خیر۔ لو جی، ایہہ کم ہو گیا مکمل تے ہن اگے تھریشر جیہڑی نا میرے پتریر لے جاؤ اے، اوندا 1 کلے دی کنک اوتھے جا کڈھنی ہے۔ اج دا ولاگ جیہڑا نا تھریشر تے کنک گاہون دا ایتھے ہی میں ختم کرنا۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار خزانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔